الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء، سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء، بيدك الخير. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، سب سنگی پڑھیے، الصلاة والسلام عليك. حمد بے حد مر خدائے پاک را، آنکہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ اللہ تبارک و تعالیٰ جل جلالہ اعظم شانہ، عم نوالہ و اتم برہانہ، جل ذکرہ و عز اسمہ، وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا توں بعد، حضور اکرم نور مجسم، شاہ مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثنا، کریم آقا دی بارگاہ بے کس پناہ اچ ہدیہ درود و سلام پیش کرنے توں بعد، واجب الاحترام علماء کرام، حاضرین و سامعین اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، دوستو اور بزرگو، عزیزم گلزار احمد چشتی صاحب نے بڑی محبت نال اس محفل پاک دا اہتمام فرمایا ہے۔ اور ہر سال ہی اوہ اہتمام کردے نیں۔ اللہ کریم اس نوں قبول فرما کے انہاں دے مرحومین والدین نوں جنت الفردوس نصیب فرمائے۔ عزیزم کاشف بھی انہاں نال معاونت کردا ہے۔ اللہ کریم سنگیاں دی اس محبت نوں اور اس محنت نوں قبول فرمائے۔ عزیزان من، دوستو اور بزرگو، اللہ قرآن مجید وچ ارشاد فرماندے نیں کہ قل اللہم مالک الملک، کہ محبوب سوہنا، تسی اپنے امتیاں نوں فرما دیو کہ اس ملک دا مالک اللہ ہے۔ ملک کوئی بھی ہووے، کسے جگہ تے بھی، تو ملک دا وارث اللہ ہے۔ تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء۔ جنوں چاہے او ملک دے دیندا ہے تے جدے کولوں چاہے او ملک واپس لے لیندا ہے۔ سوال پھر اتھے اک پیدا ہوندا ہے کہ اگر ملک اللہ ہی دیندا ہے تے اتنے پسندیدہ بندیاں نوں چھڈ کے تے انہاں دو نمبراں نوں ملک اللہ کیوں دیندا ہے؟ بھئی توجہ ہے آپ حضرات دی؟ اللہ دے اتنے نیک بندے، علماء اے بھی ہوندے نیں، کسے دور وچ مولوی کھڑے ہے، انہاں نوں اللہ ملک نہیں دتا، تے اللہ عمران جیسے لبرل آدمی نوں ملک دے دتا ہے۔ اس دی کی وجہ ہے جی؟ اللہ دے او پسندیدہ بندے نیں انہاں نالوں؟ جواب، اللہ ملک جدوں وی دیندا ہے نا، رعایا نوں تک کے دیندا ہے۔ اے جملہ غور نال سن لو، نبی سرکار فرماندے نیں، عمالکم اعمالکم، جویں دے تہاڈے عمل ہونے نیں، جویں دے تسی ہونا ہے، اونج دا میں تہاڈے اُتے بندہ لینا ہے۔ بھائی توجہ ہوئی گل تے کہ نہ؟ اگر اللہ مولا حسین دے زمانے چ ملک یزید نوں دیوے تے ضروری نہیں ہوندا بس سچا بھی یزید ہی ہے۔ بھائی گل دی سمجھ آئی کوئی نہیں؟ تخت یزید نوں دے دتا ہے، حسین پاک نوں شہادت نصیب ہوئی ہے، لیکن ایہدا مطلب ایہہ نہیں بھئی اللہ راضی وی یزید تے ہا۔ راضی اللہ حسین تے ہا صرف اس ویلے، بندے اس قابل آہے بھئی انہاں نوں یزید جیسا حکمران دتا جاندا۔ اجے اسی ٹھیک نہیں، اجے ساڈے اعمال ٹھیک نہیں ہوئے، اجے ساڈی سزا ختم نہیں ہوئی، اس واسطے مڑ اوہو جیہا سانوں ملیا۔ جدوں ساڈی سزا ختم ہو جانی اور ساڈی جزا دے دن آنے نیں، جدوں خالق ساڈے تے راضی ہو جانا ہے تے اسی رب نوں راضی کرن والا کم کر لینا ہے، اودوں اللہ پاک نے سانوں حکمران وی اچھا عطا فرما دینا ہے۔ اسی بیلیو جیہڑا ہے کوشش کرنے آں نا اپنے ولوں، اسی اس واسطے کرنے آں کہ اوہ سیانے آہندے نیں بھئی، شکوۂ ظلمتِ شب سے تو کہیں بہتر تھا، اپنے حصے کی کوئی شمع جلاتے جاتے۔ بھئی ایہہ گل کرن نالوں بھئی ہنیرا بڑا ہے، ہنیرا بڑا ہے، ہنیرا بڑا ہے، اپنے حصے دا دیوا تے بال، جتنا ہنیرا گھٹدا ای گھٹا۔ اسی اپنے حصے دا دیوا بالیا ہے کہ اسی اتنے جوگے ہاں، اسی ایہہ کر سکنے ہاں۔ مالکا، اسی اپنے والی کوشش کیتی۔ مولانا نورانی صاحب توں کسے پچھیا، شاہ احمد نورانی صدیقی قائد اہل سنت توں، کہ تسی ہر سال ہر جاندے ہو تے صندوقڑی مڑ چا رکھدے ہو؟ تو آپ نے فرمایا، میں اس توں رکھنا بھئی قیامت والے دن جے اللہ پچھیا بھئی انہاں بندیاں نوں تے واہ ہی کائی نہیں، تے میں ایہہ آکھن والا تاں ہوساں بھئی یا اللہ میں رکھدا رہیا، واہ انہاں نوں ہائی، ایہہ جان کے شیطان والے پاسے ٹردے آہے۔ بھئی سمجھ آ رہی ہے دوستو؟ عزیزانِ من، کسے وی ملک دے اندر حکمران اودوں ہی اچھا ہوندا ہے جدوں رعایا اچھی ہو جاندی ہے۔ جدوں رعایا اچھی نہیں ہوندی تے حکمران اچھا نہیں ہوندا۔ ایہہ فطرت دا اصول ہے۔ جنی دیر تک سزا ساڈی مکنی نہیں، ساڈیاں نسلاں اسے نظام دے تحت چلدیاں رہنا ہے۔ جدوں ساڈے چوں کچھ بندے اس تعداد وچ پیدا ہو جانے، اودوں اس نظام نوں اللہ پاک نے بدل کے سانوں رسول اللہ والا نظام عطا فرما دینا۔ سوال ہے بھئی اس نظام وچ تے رسول اللہ والے نظام وچ فرق کی ہے؟ ایہہ میں اپنیاں تقریراں وچ اگے اکثر واضح کردا رہنا، لیکن چند گلاں تہانوں ہن وی سمجھا دینا۔ اس نظام وچ امیر جتنا امیر ہو جائے، اوہنوں کوئی پچھ پریت نہیں۔ اسلام وچ بندہ اک حد تک امیر ہو سکدا ہے، اس توں اگاں اسلام وچ امارت نہیں نا۔ کیوں؟ اسلام وچ اک نظام زکوٰۃ ہے۔ تیری دولت دا 40واں حصہ ہر سال تیرے کولوں اسلام لے لے، تاکہ دولت غریباں دے سرکولیٹ کرے، دولت غریباں دے اندر چلدی رہوے، اک گھر وچ جمع نہ ہو جائے۔ پاکستان دے 20 خاندان پورے پاکستان دی دولت تے قابض نیں۔ اسلام دا نظام ہووے تے ایسا نہیں ہو سکدا۔ اسلام دا نظام ایہہ ہے کہ قیصر و کسریٰ دے خزانے انہاں دے محلات چوں کڈھ کے اسلام نے غریباں دے قدماں ڈھیر کر دتے ہیں۔ ایہہ نظام اسلام ہے۔ اسلام دے نظام وچ ایہہ نہیں ہو سکدا کہ کوئی امریکہ دا جاسوس کسے مسلمان نوں گڈی تھلے دے دیوے، ریمنڈ ڈیوس قتل کر دیوے، کوئی سفارتکار کسے نوں گڈی تھلے دے دیوے تے دوسرے دن انہاں دی حکومت اوہنوں لے جائے۔ نہیں۔ حضرت عمر دا دور ہووے، بادشاہ طواف پیا کرے، اک غریب دا پیر اوہدے چولا جیہڑا اس نے پایا سی نا، عبا، اوہدے اتے آ گیا۔ اس نے تکلیف محسوس کیتی تے پچھاں پلٹ کے اک غریب نوں جیہدا پیر اوہدے کپڑیاں تے آیا سی، اوہنوں تھپڑ ماریا۔ اوہ حضرت عمر دی خدمت وچ گیا تے حضرت عمر نے طلب فرما لیا، حالانکہ اوہ اک ملک دا بادشاہ سی تے ہن اجے کلمہ پڑھیا، نواں نواں مسلمان ہویا۔ تے اس نوں بلا کے تے آپ نے فرمایا بھئی یا تینوں سزا ہونی ہے تے یا ایہدے کولوں معافی منگ لے۔ اس غریب کولوں معافی منگ لا، یا تینوں سزا ہونی۔ توجہ ہے حضرات؟ اللہ اکبر۔ اس نے کہیا، مینوں اک رات دا سوچن the time دیو۔ حضرت عمر فرمایا، ٹائم ہے، سوچ لے۔ او راتوں رات سوار ہویا تے نکل گیا، مڑ کافر ہو گیا۔ او جس علاقے دا او بادشاہ سی، او علاقہ وی او سارا او اسلام وچوں نکل گیا۔ تے حضرت عمر نے فرمایا، بھئی بے شک نکل جائے، لیکن نظام اسلام وچ جس ہونا ہے، اس نوں اسلام دے قانون دی پابندی کرنی پونی۔ ایہہ نظام اسلام، ایہہ نظام کفر نہیں، ایہہ نظام اسلام ہے جیہڑا ساریاں نوں برابر دے حق دیندا ہے۔ لیکن اجے قوم اس نظام دے قابل جو نہ ہوئی، اجے اس قوم نوں مزید مار کھانی ہے اس نے، انہاں اجے مزید سزا بھگتنی ہے، مڑ انہاں نوں ہوش ہونی ہے کہ اسی کس طرف جا رہے ہاں۔ اجے ساڈی قوم ووٹ ویچدی ہے۔ توجہ ہے حضرات کہ نہ؟ کیونکہ انہاں نوں پتہ کوئی نہیں ووٹ شے کی ہے۔ ایہہ ووٹ ویچ دین، تے جدوں ووٹ ویچیا جائے گا، اودوں ووٹ سرمایہ دار خرید لیں گے۔ سرمایہ دار پیسہ لگاندا ہے، شریف آدمی پیسہ نہیں لگا سکدا۔ سرمایہ دار تھانے توں چھڑاندا ہے، شریف آدمی تھانے جا نہیں سکدا۔ سرمایہ دار چوراں دی راکھی کردا ہے۔ سرمایہ دارانہ سسٹم اور نظام چوراں دی حفاظت کردا ہے، ڈاکواں دی حفاظت کردا ہے، دو نمبراں دی حفاظت کردا ہے۔ اس توں سارے چور ڈاکو اس نظام دی چھتری دے ہیٹھ سکون محسوس کردے نیں، اسلام توں گھبراہٹ محسوس کردے نیں، کیونکہ اسلام چوراں دی، ڈاکواں دی، شرابیاں دی، دو نمبراں دی راکھی نہیں کردا، دو نمبراں نوں سزا دین دا قائل ہے۔ توجہ ہے جناب؟ لہذا جدوں دو نمبراں دی جنی دیر تک کثرت رہے گی، اونی دیر تک نظام ایہو رہنا ہے۔ جدوں اک نمبر لوگاں دی کثرت ہو گئی، اودوں نظام سرکار مدینہ والا آ جانا۔ کیونکہ اسلام دے نظام وچ انہاں واسطے چھتری کوئی نہیں جیہدے ہیٹھ بہہ جان۔ جیہڑا ہن نظام چل رہیا، او چھتری دیندا ہے کہ جنہاں تھلے بہنا ہووے، چوراں نے، ڈاکواں نے، دو نمبراں۔ ہن تسی میرے کول ہی آ جاؤ فارغ عمل تے آکھو با بندہ مجھ چوری کر کے آیا تے ایندے نال کجھ کرو، تے میرے کولوں تے جے ہو سکیا تے میں تے لتر ہی مارنا۔ میرے نظام وچ ایہہ با جیہڑا چور ہے، اوہدا ہتھ کٹ دے تاکہ دوبارہ کسے دی چوری نہ کرے۔ تے جیہڑا دوسرا نظام ہے، انہاں آکھنا ہے، کنے دی ویچی آ؟ اس آکھنا ہے، 1.5 لکھ دی۔ تے انہاں آکھنا ہے، 50 دے نا سن، تے جا توں گھر، تے پنجی اسی تھانیدار نوں دینے آں، تیری گل مک جاسی۔ پچھلے جیہدے دل نے بھوندے رہن، انہاں دی بھاویں جنے دی وکدی ودی۔ نظام وچ فرق ہے۔ اسلام دا نظام چور دی راکھی نہیں کردا۔ اس واسطے چور کدی اسلام دے نظام نوں پسند نہیں کردا۔ کلمہ انہاں پڑھ لیا ہے، وڈیاں جو پڑھیا، پچھوں انہاں وی پڑھ لیا۔ کلمیاں تے پڑھا پڑھایا ڈھیہہ گیا نا، جمے جو آہے تے مولوی کن وچ بانگ دے چھڈی، کلمہ ساڈے گھر آ گیا، سانوں کلمہ ڈھونڈنا نہیں پیا، سانوں کلمہ لبھن دی لوڑ نہیں پئی۔ اس واسطے نظام جنہاں بندیاں نوں جیہڑا پسند ہے، او اوہو جیہا چن لیندے۔ سو اس واسطے ضرورت ہے اس امر دی کہ او بندے زیادہ ہون جیہڑے محمد عربی دے نظام نوں پسند کرن والے۔ ہن عمران خان رولا تے ایہی نہیں پائی رکھیا بھئی میں پھڑاں گا، میں پھڑاں گا، میں پھڑاں گا، میں چوراں نوں پھڑاں گا، میں چوراں توں رقماں لواں گا، میں انہاں نوں واپس لیاواں گا، انہاں کول پیسے لواں گا۔ ایہہ رولا پا کے جتیا ہے نا۔ 3 مہینے کھلو جاؤ۔ اللہ تہانوں زندگی دیوے، 90 دن لنگھ جانے نیں، تساں ویکھ لینا اس کنے چور پھڑے نیں۔ تسی آکھ سکدے ہو، پر رولا تاں اس پائی رکھیا، چور کیوں نہ اس پھدنے؟ اس واسطے کہ اس نظام وچ چور دی راکھی ہوندی ہے۔ ایہہ نظام چور نوں پھڑ نہیں سکدا، ایہدے وچ پاور ہی نہیں، کمزور ہے۔ جدوں بندے وزیر اعظم ہی چوراں دیاں ووٹاں نال بننا ہے، جدوں وزیر اعلیٰ بننا تاں ہے جے چوراں ووٹ دینے تے او چوراں نوں پھڑ سکدا ہے؟ ہن پتہ نہیں بھئی جیہڑی کرسی تے میں بیٹھا انہاں ہیٹھوں چھک لینی ہے جے میں انہاں نوں پھڑیا تے۔ نظام غلط ہے۔ نظام چوراں نوں سپورٹ کردا ہے، نظام چوراں دی راکھی کردا ہے۔ اگر میرے بیلی دوست بیٹھے ہون نا، تے چوری روکنا مسئلہ کوئی نہیں۔ اس پاک ہندوستان دے اندر اک بندہ گزریا، شیر شاہ سوری۔ اس نے 3 سال حکومت کیتی اس برصغیر پاک و ہند تے، ہندوستان تے پاکستان تے کٹھی۔ شیر شاہ سوری نے 3 مہینے حکومت، 3 سال حکومت کیتی ہے، 3 سالاں وچ ہک چوری وی نہیں ہوئی۔ باشرع مسلمان، نمازی، پرہیزگار بندہ سی، اللہ اوہنوں حکومت دتی۔ 3 سالاں دے اندر اس بندے قلعہ روہتاس بنایا ہے، پشاور توں دلی تک جی ٹی روڈ بنایا ہے۔ ایہہ اک 3 سالاں دے اندر اس اتنی بڑی موٹر وے اس دور وچ بنائی سی۔ اور پورے ملک دے اندر مسجداں بنائیاں نیں، اوہدی بنائی مسجد اتھے ساڈے علاقے جلال پور بھٹیاں چ وی موجود ہے۔ سرائے بنائیاں، مسافراں دے آرام واسطے تھاواں بنائیاں، پوری زمین دی پیمائش کیتی ہے۔ زمین دی پیمائش کر کے اوہدے نام رکھے نیں، کھسرے، کھتونیاں، مربعے، وگھے، کلے، مرلے، سرسائیاں، ایہہ اوس بنائیاں۔ جیہڑیاں اوس بنائیاں نیں، مغلاں پچھوں اوہ رکھیاں نیں۔ مغلاں توں بعد انگریز آئے نیں تے انہاں وی اوہ رکھیاں نیں۔ انگریزاں توں بعد 71 سال ہو گئے نیں پاکستان وچ، اجے اوہدا بنایا مالیاتی نظام چل رہیا ہے شیر شاہ سوری دا۔ سال صرف 3 نیں تے تراوے سال اس مرد مجاہد نے گھوڑے دی پیٹھ تے کڈھے نیں جنگ وچ۔ آرام نہیں آیا۔ شہادت دا مرتبہ فیض، سہس رام دے اندر، انڈیا دے اندر اس دا مزار ہے۔ گل دسنا ایہہ آ، 3 سال اوہ حکمران رہیا ہے، نہ ڈکیتی ہوئی ہے، نہ چوری دا مقدمہ، تے مڑ نکی جیہی حکومت وی نہیں۔ پشاور توں لے کے بنگال، راج کماری، پورا انڈیا تے پورا پاکستان تے بنگلہ دیش، وچے ترے ملک ہے، لیکن اک چوری نہیں ہوئی۔ 3 سالاں وچ مقدمہ ہی نہیں درج ہویا۔ پتہ ہے اس کی آکھیا باندیاں نال، جے اس توں چوری نہیں ہوئی؟ اس آکھیا بئی جس علاقے وچ چوری ہوئی، اس علاقے دے افسر نوں پھڑ کے میں اوہدے اتے سزا لاگو کر دینی ہے، مینوں نہیں پتہ کیتی کیں۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ اس آکھیا بھئی جس علاقے وچ چوری ہوئی، شیر شاہ سوری آکھیا بھئی جس علاقے وچ چوری ہوئی، اس علاقے دا گورنر، اس علاقے دا حاکم جو ہے، اوہ ذمہ دار ہے، میں سزا اوہنوں دینی، اوہ ڈھونڈنا کوئی اوہدا کم ہے۔ بھائیا، چوری اک وی نہیں ہوئی، مقدمہ ہی نہیں آیا بھئی چوری ہو گئی۔ عزیزا، چوری روکن کیہڑی اوکھی ہے؟ تے جے بندہ آکھے بئی کر لیاویں پر ساڈا حصہ بھئی دے کے، تے مڑ رکدیاں نیں چوریاں؟ عزیزانِ من، عمران اچھا آدمی ہے، عمران اچھا آدمی ہے، لیکن عمران جس نظام وچ کھلوتا ہے، اوہ نظام اچھا نہیں۔ اوہنوں کسے چنگیاں رہن نہیں دینا۔ ویکھ لیا جے، یا اوہنے چنگیاں نہیں رہنا تے یا حکومت نہیں رہنا۔ یا تے اوہنے چوراں دے نال رلنا ہے تے یا چوراں نہیں رہنا، چور نہ رہے تے حکومت نہیں رہنی، گل ہی کوئی ہے۔ تے یا فیر اس وی ایہو جیہے ہو جانا جی، ایہو جیہے ہو جانا۔ ایہہ ایویں تھوڑا جیہا ٹائم ہے، پتہ لگ جانا عمران کنے چور پھدا ہے۔ کیونکہ جے عمران چور پھدن لگ پیا تے ویہڑا خالی ہو جانا ہے۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ عمران چور پکڑے گا تو ویہڑا خالی ہو جانا ہے، کیونکہ اس نظام وچ کثرت چوراں دی ہے۔ نکا بندہ نکا چور ہے، وڈا بندہ وڈا چور ہے، جڈا جڈا کوئی ہے اتنا بڑا چور ہے۔ عزیزا، چونکہ چوراں دی کثرت ہے، اس واسطے جتدے وی چور پئے۔ ہن گل دی سمجھ آئی ہے؟ اس ملک وچ چونکہ چوراں دی کثرت ہے، فراڈیاں دی، دو نمبراں دی کثرت ہو گئی ہے، اس توں جتدے وی اوہ پئے نیں۔ جدوں محمد دے غلاماں دی کثرت ہو گئی، اودوں جتنا وی محمد دے غلاماں ہی۔ ایہہ گل ہے جناب۔ اللہ فرماندا ہے، قل اللهم مالك الملك، اللہ مالک ملک دا۔ آ باہر نکلو، تسی پچھو، میں پچھاں چا بھائی، آ مربع کیندا ہے؟ تے انہاں آکھنا ہے فلانے دا ہے۔ اتھے ہتھ کراں، کنہاں دا؟ انہاں آکھنا ہے فلانے دا ہے۔ کوئی بندہ ایہہ نہیں آہندا بئی اللہ دی ہے۔ سارے کی آہندے؟ میری اے جی، میری اے جی، ایہہ جی میری اے۔ تے تسی قرآن پھد کے آکھو بھئی جناب، آ قرآن وچ تے لکھیا اے بھئی اللہ دی اے۔ اس بھجدے جانا اے تے رجسٹری کڈھ لیاونی اے، نہ جی نہ، میری اے۔ جیہدے کولوں پنڈی بھٹیاں دے چوک وچ کھلو کے پچھو بھئی آ پلاٹ کیندا ای؟ اس آکھنا جی میرا اے، میرے کول رجسٹری ہوئی اے۔ لیکن تسی آکھو بھئی اللہ دا قرآن تاں پیا آہندا اے بھئی ایہہ ساری زمین میری اے۔ للہ ما فی السماوات و ما فی الارض، جو کجھ زمین تے آسمان وچ اے، سارا کجھ اللہ دا اے، ہر شے اللہ دی اے۔ تو ہے تے اللہ دی بیلیا، لیکن اللہ نے مجازی طور تے بندیاں نوں اوہدا مالک بنایا اے۔ قل اللہم مالک الملک، مالک اللہ ای اے۔ تؤتی الملک من تشاء، جس نوں اللہ نے چاہا اے اوہناں مالک بنا چھڈیا۔ بھئی بات سمجھ آلی آ گئی اے جتھے تہانوں سمجھنا چاہیدا اے۔ جتنا کسے نوں اللہ نے پسند کیتا اے، اونا اس نوں مالک، اونا مالک اللہ بنایا۔ کسے نوں کلے دا، دو دا، چار دا، 10 دا، 100 دا، 500 دا، 1000 دا، اللہ نے جتنا چاہا اتنا مالک بنا چھڈیا۔ ہن جدوں اللہ مالک بنا چھڈیا اے جتنا چاہا، اوہ اگاں کسے نوں مرلہ، 2 مرلے، 4 مرلے، 5 مرلے دے چھڈے تے اوہدی دین اتے کوئی پرابلم تے نہیں جی؟ میں کسے کولوں زمین لینی ہووے تے میں اس بندے کول جا کے آکھاں کہ بھائی جی، 5 مرلے زمین دی ضرورت اے، دے دیو۔ کول کو مولوی صاحب ہون بیٹھے تے آکھن، کملا ہو گیا ایں، اللہ توں منگ۔ غیر اللہ توں منگنا ای نہیں چاہیدا، کیونکہ مالک تے اللہ اے۔ تو ایہدا مطلب ایہہ ہووے گا کہ حضرت صاحب، مالک اللہ ای اے، پر اللہ ان دتی اے، ہن مجازی طور تے ایہدے کولوں لین واسطے ایہدے کولوں رجسٹری کرانی پونی اے۔ مالک تے اللہ ای اے، مالک ہر شے دا اللہ ای اے، لیکن اللہ نے ان دے چھڈی اے تے جنوں اس دے چھڈی ہن اوہدے کولوں منگنا شرک نہیں ہووے گا۔ آئی جے سمجھ گل دی کہ نہ؟ عزیزانِ ذی وقار، آئیے اللہ دا قرآن سنیے۔ اللہ فرماندے نیں، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اس زمین و آسمان تے کائنات دا مالک اللہ اے۔ تبارک الذی بیدہ الملک، اللہ دے ہتھ وچ ملک اے، وہو علی کل شیء قدیر، اوہ ہر شے دا قادر، قدرت رکھنے والا اے۔ ان اللہ علی کل شیء قدیر، اللہ ہر چیز دا مالک اے، ہر چیز دا وارث اے، ہے اللہ دی ہر شے، ایہہ ساری کائنات اوہدے ہتھ وچ اے۔ عزیزانِ من، لیکن اللہ فرماندا اے، دنیا والو، ہے میری، پر انا اعطیناک الکوثر۔ ہے کائنات میری، پر میں دے اپنے یار نوں چھڈی ہوئی اے۔ نال اعلان کی فرمایا اے؟ آمنہ دے لال سوہنیا، واما السائل فلا تنہر۔ سوہنیا، خزانے تینوں دتے نیں، جیہڑا آ جائے نہ نہ کریں، جھولی بھر کے دیندا رہیں، کملی والیا مک ای نہیں سکدا۔ تاں ہی تے بریلی والے امام احمد رضا بولے تے آپ فرماندے نیں، خالقِ کل نے آپ کو مالکِ کل بنا دیا، خالقِ کل نے آپ کو مالکِ کل بنا دیا، دونوں جہاں ہیں آپ کے قبضہ و اختیار میں۔ حضرات، بڑی توجہ فرمائیے۔ اللہ فرمائے، تبارک الذی بیدہ الملک، ایہہ ساری کائنات بیدہ الملک، ملک اللہ دے ہتھ وچ اے۔ غور کرنا اے، گل اگلی دی سمجھ ہونی۔ تبارک الذی بیدہ، اللہ فرماندا اے میرے ہتھ وچ ملک اے۔ اللہ سوہنیا، تیرا تے ہتھ ای کوئی نہیں۔ ہتھ وجود دا ہوندا اے تے اللہ وجود توں پاک اے۔ اللہ وجود توں پاک اے، ہتھ اوہدا کوئی نہیں، لیکن اوہدا ہتھ ہے ایڈا۔ میرا خالق فرماندا اے، بیدہ الملک۔ اوئے ملک سارا رب دے ہتھ وچ اے۔ توجہ ہے حضرات، اللہ دے ہتھ وچ ملک ہے، رب سوہنے دے ہتھ وچ ملک ہے۔ اللہ سوہنیا توں تے ہتھ توں پاک اے۔ اللہ فرمایا، میرا ہتھ کوئی نہیں، پر دنیا والیو سن لو، أغناهم الله ورسوله من فضله۔ میں جنوں دینا ہووے، میرا ہتھ کوئی نہیں، میں اپنے یار دے ہتھ دے وسیلے نال دینا واں۔ توجہ ہوئی کہ نہ؟ آؤ قرآن دی اگلی آیت سماعت فرما۔ اللہ فرماندے نیں، وما رميت إذ رميت ولكن الله رمى۔ اے کملی والیا، جنوں توں مارے، توں نہیں ماریا مدینے والیا، تیرے رب مارے، کیونکہ ہتھ وکھرا وکھرا کوئی نہیں۔ اللہ دا قرآن سماعت فرمائیے، اللہ فرماندے، إن الذين يبايعونك إنما يبايعون الله۔ کملی والیا، جیہڑے تیرے ہتھ تے بیعت ہوئے نیں، اوہ تیرے مرید نہیں ہوئے، اپنے رب دے مرید بن گئے نیں، کیونکہ ہتھ وکھرا وکھرا نہیں۔ تاں ہی تے کہن والے کہندے نیں، جیندا ہتھ رب اپنا، ہتھ آکھے ہووے کافر جیہڑا، وکھ آکھے جیندا ہتھ رب اپنا، ہتھ آکھے ہووے کافر جیہڑا، وکھ آکھے جیندے نال اشاریاں، رخ ٹردے چن توڑ کے جوڑ وکھایا اے۔ اللہ فرمایا، کملی والیا، تبارك الذي بيده الملك، ایمان والیو، کائنات دیاں ڈوراں اللہ دے ہتھ وچ نیں۔ ساری کائنات کیہدے ہتھ وچ؟ بولو۔ ساری کائنات کیہدے ہتھ وچ ہے؟ ساری کائنات اللہ دے ہتھ وچ، ایہدے شک کوئی نہیں۔ لیکن اللہ فرماندا ہے، کملی والیا اعلان کر، أوتيت مفاتيح خزائن الأرض۔ اے اللہ، اعلان کی کراں؟ فرمایا، سوہنیا اعلان کر دے، خزانے رب دے نیں، پر اللہ دے مدینے والیاں نوں چھڈے ہوئے نیں۔ اللہ اکبر۔ تاں ہی تے اسی آہنے آں، اٹھا جب بھی دستِ عطائے محمدی، اٹھا جب بھی۔ جیہدے حضور نے ہتھ اٹھا چھڈیا ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اللہ اکبر کبیرا۔ اٹھا جب بھی دستِ عطائے۔ او جٹا، او سمجھ آندی پئی جی؟ اعلیٰ حضرت دی اردو ذرا گاڑھی ہوندی ہے۔ اٹھا جب بھی دستِ عطائے محمدی، غنی بن گئے گدائے۔ اٹھا جب بھی دستِ عطائے محمد، غنی بن گئے ہیں گدائے محمد۔ سوہنیا، جنہاں تیرے بوہے توں منگ لیا، اوہ کدوں منگتے رہے نیں؟ تاں ہی تے میرے اعلیٰ حضرت فرماندے نیں، جس کی دو بوند ہے کوثر و سلسبیل۔ ساری دنیا توں پیا منگتا منگے تے رہندا مڑ منگتا ہی۔ اوہدی جنس نہیں بدلدی۔ منگتا منگے پیا، تہاڈے ایس پنڈ چوں وڑ آوے تے دوئے پنڈ دے دروازے لوں نکل ونجے، پورا پنڈ منگ لے تے مڑ وی کی رہنا س؟ کی رہنا س؟ منگتا۔ لیکن اللہ فرمایا، سوہنیا، جے منگ تیرے توں لے تے مڑ رہ منگتا جائے تے مڑ بوہے دی توہین ہوندی ہے، سوہنیا دے ہی نہ چھڈیں۔ ہائے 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 ہائے، توجہ ہوئی حضرات کہ کوئی؟ جے منگے نبی کولوں تے مڑ منگتا رہ جائے، پھر تے دروازے دی توہین ہوئی۔ سوہنیا، جیہڑا آ جائے، اشارہ توں کریں، جھولیاں تیرا رب آپ بھردا جائے۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا۔ میرے اعلیٰ حضرت فرماندے نیں، جس کی دو بوند ہے کوثر و سلسبیل۔ ہن ایتھے سپر پاور، میں بندیاں توں پچھاں بھئی سپر پاور کون ہے، تے تساں آکھنا ہے امریکہ۔ دوسری سپر پاور کون ہے؟ بندیاں آکھنا جی رشیا۔ توجہ ہے جناب؟ ایہہ سپر پاورز نیں۔ نبی سرکار دے دور وچ وی دو سپر پاور آئیاں، اک ایران، اک روم۔ توجہ ہے جناب؟ اللہ اکبر، اللہ اکبر۔ تے سرکار ہجرت پئے کردے نیں، سرکار پئے ہجرت کردے نیں۔ تے نبی سرکار دے نال صدیق اکبر نیں، سواری تے سوار نیں، کافر پچھوں ڈھونڈن ٹرے نیں۔ سراقہ بن مالک، ایہہ وی ڈھونڈن ٹرے نیں۔ انہاں سرکار نوں ڈھونڈ لیا۔ میں نہ چنگے رہ گئے جنہاں ڈھونڈ لیا۔ جی توجہ ہے کوئی نہ؟ انہاں دی نیت غلط ہوسی، پر سائیں تے اگوں دین والے آئے نا۔ نعرۂ رسالت، عظمت مصطفیٰ، خطیب اہل سنت، ملے گی جنت۔ توجہ ہے حضرات۔ زندہ باد، منادی رسول مردہ باد۔ توجہ ہے نا حضرات؟ سراقہ بن مالک آ گئے۔ جدوں قریب آئے نا، تے زمین نے انہاں دے گھوڑے نوں اگلیاں پیراں توں تھلے دھنسا لیا۔ گھوڑے توں تھلے گرے، دوڑے۔ صدیق اکبر رکے۔ حضور فرماندے نیں، ابو بکر، ذرا سنیا جے۔ حضور، آپ ہجرت کیتی جاندے، مکے والیاں نہیں رہن دتا تے حضور مدینے پئے جاندے نیں۔ تے حضور فرماندے نیں، صدیق نوں دس کہ سراقہ، اوہ وقت کیسا ہووے گا جدوں کسریٰ بنت ہرمز دے کنگن توں پائے ہونے۔ اوہ بادشاہ کنگن پاندے سن نا سونے دے، تے حضور نے فرمایا، بھئی اوہ کنگن توں پانے نیں۔ سپر پاور دے بادشاہ جیہڑے کنگن پائے نا، اوہ کیہڑا ویلا ہونا جدوں توں اوہ پائے ہونے نیں۔ اوہ بڑے حیران ہوئے تے ہس پئے، آہندے نیں، اوہدے کنگن تے میں؟ کوئی بدو سن نا، بدو سن دیہات دے رہن والے۔ انہاں آکھیا، بھئی کتھے بادشاہ تے کتھے اوہدے کنگن تے میں کیویں پانے نیں؟ لیکن انہاں نے ایہہ کوئی نہ پتہ پاؤنی ہے، جیہڑی نکلدی منہ وچوں پئی ہے، تقدیر بندی جاندی ہے۔ توجہ ہے حضرات کوئی نہ؟ مڑ حضرت عمر دے دور وچ ایران فتح ہویا۔ اوہ کسریٰ دے کنگن مدینے آئے تے حضرت عمر فرماندے نیں، سدو بھئی اوہنوں۔ توجہ ہے کہ کوئی نہ؟ سدو بھئی اس نوں۔ ہن بلایا گیا مدینے دے بازار وچ۔ تے آپ نے فرمایا، ہن صرف کنگن ہی نہیں، اوہدا سارا لباس ایہنوں پاؤ۔ لباس وی پایا تے مڑ ایتھے سونے دے کنگن پائے، حالانکہ سونا مرد نوں حرام ہے، لیکن حضرت عمر جیسے جلیل القدر بندے نے فرمایا، ایہنوں پاؤ، کیونکہ میرے نبی دے منہ وچوں نکل گیا ہویا۔ سونا پانا مرد نوں حرام ہے، لیکن آپ نے فرمایا، ایہنوں اک واری ضرور پاؤ، کیونکہ میری سرکار نے آکھیا ایہنے پانے نیں۔ فیر مدینے دے بندیاں منظر ویکھیا ہے، اج توں سالاں پہلے جیہڑا سائیاں فرمایا، اس لے لگدا بھئی عجیب ہے، اس لے لگدا بھئی ایہہ عجیب ہے، لیکن جنہاں آکھیا نا بھئی انج ہونا ہے، انہاں نوں پتہ بھئی ہن جیہڑے سائیں دے منہ چوں نکل گئی۔ اللہ اکبر کبیرا۔ حضور دے فرمان تے اپنے زمانے دے سب توں وڈے بادشاہ دے کنگن پائے ہوئے۔ مدینے دی دھرتی گواہ ہے بیلیا کہ میرے نبی دے منہ چوں گل نکلی ہووے۔ تاں ہی تے اعلیٰ حضرت بولے تے آپ فرماندے نیں، جس کی دو بوند ہے کوثر و سلسبیل، ہے وہ رحمت کا دریا ہمارا۔ بولیے، بولیے، سب سے پڑھیے، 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 پڑھیے۔ میرے نبی سرکار دی ایہہ شان ہے، میرے نبی سرکار دا ایہہ مقام ہے، جیہدے ول نظر اٹھا دین۔ اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نیں، جس طرف اٹھ گئی دم دم آ گیا، اس نگاہ عنایت پہ۔ ایہہ مصطفیٰ دی نظر دا کمال ہے۔ بدو تے نظر پے کے زبان چوں جملے نکل گئے۔ اللہ، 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 اللہ۔ توجہ ہے حضرات، مسئلہ سمجھدے پئے ہو؟ میرے نبی سرکار آپ او بڈھڑی مائی دے گھر گئے۔ لنگھدیاں ہجرت پئے سید سرکار پئے کردے آ نا ہجرت، تے اوہدے گھر گئے تے اوہدی بکری حضور سرکار نے دوہ لئی۔ او جٹاں، او بکری جنا چر وی دوہیے، کنا لمبا چل جائے۔ لیکن ہجرت توں لے کے تے حضرت عمر گل سمجھ نہیں تے پئے نا بھئی، ایہدی راز کی اے؟ اینا چر بکری ددھ کیویں دیندی رہی اے؟ او گل ایہہ ای اے بھائیا، جیہدے حضور دے ہتھ لگ جان، برکتاں اس پاسے آ جاندیاں نیں۔ اللہ اکبر۔ میرے اللہ فرماندے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ سوہنیا محبوبا، ہتھ میرا اے، پر سوہنیا عطاواں تیریاں ہونیاں نیں۔ ابو ہریرہ نوں اکو مٹھی بھر کے دتی اے سرکار نے تے اتنا بڑا محدث بنا چھڈیا۔ سرکار میری دی عطا اے، سرکار میری دا ہاتھ دست مبارک اے، اور میرے نبی سرکار دے دست مبارک دے اندر اتنی اللہ پاک نے عظمت رکھی ہوئی اے کہ حضور سرکار اگر پیاسیاں دے وچ بہہ کے تے تسے آکھن نا، میں سوہنیا ہن پانی کدوں ڈھونڈیے؟ تے میں صدقے جاواں، میری سرکار اسے پیالے دے وچ ہتھ چا رکھدے۔ پیالے وچ تھوڑا جیہا پانی ہوندا اے تے حضور وچ ہتھ چا رکھدے نیں تے اللہ پاک اسے پیالے وچوں پانی جاری فرما چھڈدا۔ ہن پانی پیدا کرنا صفت اللہ دی اے، حضور سرکار تے اللہ دے بندے نیں، لیکن جدوں حضور ہتھ چا رکھدے نیں نا تے پانی دے چشمے انگلاں وچوں جاری ہو جاندے۔ اوئے دسو، اے بندے نوں کٹ لگے تے خون جاری ہوندا اے نا، پانی نکلے تے بندے آکھنا بیمار اے۔ سمجھ آئی کوئی نہ؟ ہے جے کہ نہ؟ آ ساڈے سیانے بندے جیہڑے باہلے سیانے بندے نوں آہندے نیں بھئی ساون بھادرو اے جی، خون تے پانی اک ہو جائے۔ آ ساڈے سیانے بندے حکیم جیہڑے، تے اونج ہر مہینے چ ہی اک ہی رہندا اے۔ لیکن او آہندے نہیں، اس مہینے وچ ذرا زیادہ ہو جائے۔ عزیزا، لیکن میرے نبی سرکار نے انج پیالے وچ، میں آہنا اے زمزم توں وی اچھا پانی اے۔ زمزم دا پانی وی اتنا اچھا پانی نہیں جتنا اچھا پانی میرے نبی سرکار دیاں انگلاں چوں نکلن والا پانی۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت بولے تے آپ فرماندے نیں، انگلیاں ہیں فیض پر، ٹوٹے ہیں پیاسے جھوم کر، ندیاں ہیں پنجاب رحمت کی جاری، واہ واہ۔ میرے حضور سرکار دے دست عطا دا اک کمال اے، جس طرف حضور دے اشارے ہو گئے، میرے نبی سرکار دی انگلی اٹھی اے، سرکار دی انگلی اٹھی اے یا حضور دا دست عطا کھلیا اے، جس پاسے حضور نے دست مبارک پھیر دتا اے، اللہ دی رحمت دے اس پاسے مینہ وسنے شروع ہو گئے نیں۔ اور دنیا والو، سارے سیانے بیٹھے ہو، تساں تکیا اے، اے بارش دا موسم ہوندا اے تے اسی دعا کرنے آں۔ اک دن میرے نبی سرکار بیٹھے سن، اے حضور سرکار دے دست مبارک دی بات کر رہے آں۔ حضور سرکار بیٹھے سن، تے اک بندہ کھڑا ہویا، اس نے کہا، یا رسول اللہ، ہلک المال وجاع العیال۔ یا رسول اللہ، مال بھکھا پیا مردا اے تے ہلاک ہوندے پئے آں۔ کے ہوئی؟ یا رسول اللہ، دعا کرو، اللہ بارش عطا فرمائے۔ حضور جمعہ پئے پڑھاندے آہے، جمعہ دی تقریر پئے حضور کردے آہے۔ تو سرکار نوں اس آکھیا بھئی یا رسول اللہ، دعا کرو، بندے بھکھے پئے مردے نیں پیاس نال تے بڑی قحط سالی اے۔ میرے نبی سرکار نے انج ہتھ اٹھایا، اللہم اسقنا، اے اللہ بارش عطا فرما۔ بارش وسنا شروع ہو گئی۔ جمعے دا دن سی، بارش شروع ہو گئی۔ جمعے نوں سارا دن لگی رہی، رات وی لگی رہی، کوئی ہفتے نوں وی لگی رہی۔ اتوار لگ گئی، سوار لگ گئی، منگل، بدھ، جمعرات، اگلا جمعہ آ گیا، بارش رکی نہیں۔ توجہ ہے حضرات؟ حضور اگلا جمعہ پھر پئے پڑھان تو او بندہ کھڑا ہو گیا۔ اس آکھیا، یا رسول اللہ، مڑ پئے مرنے آں۔ میرے نبی سرکار فرماندے نیں، ہن کے؟ یا رسول اللہ، بارش دی کثرت اینی ہو گئی، ہر شے ڈگدی پئی۔ میرے نبی سرکار نے انگلی اٹھائی، توجہ ہے حضرات، حضور نے انگلی اٹھائی ہے تے کی فرمایا؟ اللھم حوالینا ولا علینا۔ یا اللہ، ایہہ بدل ساڈے توں سائیڈاں تے وسدا رہوے تے مدینے اتے نہ وسے۔ صحابہ کہندے نیں، مدینہ انج ہو گیا جیویں پیالہ ہوندا ہے، یعنی جیویں گول پیالہ ہوندا ہے نا، وچلے سنوں بدل کوئی نہ ہے تے سائیڈاں اتے وسدے پئے۔ چار چفیرے بدل وسدے پئے تے مدینہ شریف دے اتے بارش نہیں پئی ہوندی۔ اے بھائیا، جے کوئی گل سمجھو تے سمجھ اچ ایہہ نہیں آندی بئی کائنات اچ رب دی اے، پر اللہ سوہنا کائنات نوں تابع مصطفیٰ دے کر۔ محبوبا سوہنیا، کائنات تے میری اے، آکھیں تے ایدے وسے گا، آکھیں تے ایدے وسدا رہے۔ واہ سوہنیا، تیری عظمت توں صدقے جاواں، رب نوں اپنے حبیب نال پیار کتنا ہے۔ اینج انگلی اٹھا کے حضور نے فرمایا، اللھم حوالینا ولا علینا۔ سائیڈاں تے وسدا رہے تے ساڈے اتے نہ وس۔ ایہہ وی بھئی وکھرا ہی مزہ ہے۔ ہیں؟ کہ وسے، اوئے ہوئے ہوئے ہوئے، ساڈے اتے نہ وسے تے بارش ہوندی رہے، یعنی ٹھنڈ وی بنی رہے تے اسی اوکھے وی نہ ہوویے۔ بندے وی بڑے لوڈے آئے تے سرکار انہاں دے لوڈ تکدے وی بڑے آئے۔ سرکار انہاں دے لوڈ تکدے وی بڑے آئے۔ سرکار انہاں نال پیار وی بڑا کردے آئے، تے او جویں آکھن سرکار کر وی اوویں چھڈدے آئے۔ ہاں بھئی، ایہہ تاں ہی ہے نا بھئی، کوئی آ کے آکھیا بھئی یا رسول اللہ، کلمہ تے میں پڑھنا، پر میتھوں ساریاں نمازاں نہیں پڑھیندیاں۔ حضور فرمایا، کنیاں پڑھسیں؟ اس آکھیا، جی میں ترے پڑھنیاں۔ تے سائیاں فرمایا، اچھا، اینیاں ہی پڑھدا۔ جے کسے سرکار دی بارگاہ چ آ کے آکھیا بھئی سوہنیا، قربانی تے سال والے جانور دی ہوندی ہے، میرے کول سال دا کوئی نہیں ہے، نکا ایہہ ہی کر نہ چھڈاں۔ حضور فرمایا، جا ایہہ ہی کر چھڈ، ہو جائے۔ مقصد ایہہ دوستا کہ ساڈے واسطے حکم نہیں، اسی نکا نہیں کر سکدے۔ اس اجازت لئی آئی، سائیاں دے چھڈی اے، اوہدی ہن ہو گئی۔ تاں ہی تے میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا فرماندے نیں، جس کی ہر بات وہ دہن، جس کی ہر بات وہ یہ خدا، چشمۂ علم و حکمت پہ لا۔ پڑھیے مصطفیٰ جانِ۔ وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، جیہڑی ہل جائے تے اللہ دی تقدیر بدل جائے۔ وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پہ۔ پڑھیے مصطفیٰ جانِ۔ سلام شمعِ بزمِ ہدایت پہ۔ تبارک الذی بیدہ الملک۔ اللہ دے ہتھ وچ ملک۔ قل اللھم مالک الملک۔ اللہ وارث ہے، ساری کائنات دا وارث اللہ ہے، لیکن اللہ جنوں چاہے اوہنوں مالک مجاز بنا دیندا ہے۔ حضور مالک مجاز نیں، کائنات دے مالک مجاز نیں، ساری کائنات حضور دی۔ اس گل نوں غور نال سمجھو، ساری کائنات دے وارث حضور نیں۔ اہل سنت دے عقیدے دی بات دس رہیا۔ اللہ خالق کائنات ہے، حضور مالک کائنات ہے۔ توجہ ہے بھائی؟ پھر دہرا رہے ہیں، خالق کل نے آپ کو مالک کل بنا دیا، دونوں جہاں ہیں آپ کے قبضہ و اختیار میں۔ حضرات، ایہہ مسئلہ سمجھ لو، حضور مالک کائنات نیں۔ توجہ ہے جناب؟ اللہ خالق ہے، یعنی اللہ پیدا کرن والا ہے، اللہ بنان والا ہے۔ حضور خریددا ہے نا گھڑی۔ جی، جی۔ تے ہن تے دور نہیں رہیا، ہن موبائل آ گیا، گھڑیاں the system تقریباً ختم ہو چلا ہے۔ اگے بندے گھڑیاں اتے اپنا ناں لکھاندے آ۔ ویکھیا ہے نا، ناں لکھیا ہوندا۔ تے اوہدے اتے لکھیا ہوندا سی میڈ ان جاپان۔ اگے اس بندے دا ناں لکھیا، اوہدا مطلب ہوندا، پڑھن والے ویکھ لیندے آ، پر بنائی تے جاپان والے کجھ ہے اس بندے۔ بنائی جاپان والے، مالک ایہہ بندہ ہے۔ ایہہ جی سمجھ آئی کہ گل؟ ہاں، تے تسی ایہہ سمجھ لو بئی جیہڑا مستری وی مکان بنائے، بنا اوہ چھڈدا ہے۔ توجہ ہے جناب؟ لیکن جیہڑا بناندا ہے، اوہ اتے اپنے پتر دا ناں لکھ چھڈدا ہے، مینوں پیارا ہے، ایندا اتے ناں لکھ چھڈدا۔ توجہ ہے جناب؟ تو مستریاں نوں بڑی محنت کرنی پوندی ہے چیزاں بنان واسطے، اوہ ہر چیز دی محنت ہوندی ہے۔ میرا اللہ خالق ہے، اوہ خالق ایسا ہے کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ اللہ جدوں کسے شے نوں بنانا ہووے تے اللہ فقط آہندا ہے، کن، بن جا، تو اونجے دی بن جاندی۔ تے اللہ کن کہہ کے جدوں جنت بنائی ہے نا، تے اتے نام حضور دا لکھ چھڈیا۔ آئی جے سمجھ کہ کوئی نہ؟ اللہ نے جنت دے اتے نام حضور دا لکھ دتا ہے۔ کس مقصد واسطے؟ کی سمجھ آوے بندیاں نوں کہ بھئی جنت دا خالق رب ہے، لیکن جنت دا مالک مدینے دا تاجدار ہے۔ ناں لکھیا نا۔ میرے اللہ نے جدوں زمین پیدا فرمائی، زمین پیدا فرمائی نا، توجہ ہے آپ حضرات جی؟ اللہ زمین خلق فرمائی ہے، زمین خلق فرمائی، اللہ نے زمین خلق فرمائی، زمین پیدا فرمائی تے تہانوں پتہ ہے نا بیلیو، زمین دے چار چفیرے، اتے تھلے کوئی ستون، کوئی رسا کوئی نہیں۔ کوئی رسا، کوئی ستون، کوئی شے نہیں۔ زمین چار چفیروں بالکل خالی ہے۔ تے ایہہ تھلے اتے ڈگدی کوئی نہیں۔ ہے توجہ کہ کوئی نہ؟ جدوں اللہ نے اینوں خلق کیتا نا، بنایا، تے علامہ جلال الدین سیوطی جیسا محدث لکھدا ہے، اللہ فرمایا، جبریل، جا، اپنی نورانی انگلی نال اس زمین دے سینے تے میرے نبی دا ناں لکھ۔ توجہ ہے تے آکھو سبحان اللہ۔ زمین دی دھرتی دے سینے اتے میرے نبی دا ناں لکھ۔ جبریل نے حضور دا نام لکھیا۔ اللہ اکبر کبیرا، ایمان ساڈا وی ایہی اے، قل اللہم مالک الملک۔ زمین دا وارث اللہ ہے، پر اللہ نے زمین، آسمان، جنت تے دوزخ، اللہ نے مجازی طور تے اپنے یار نوں عطا فرما چھڈی ہوئی ہے۔ میں نہیں کہہ رہیا، میرا نبی فرماندا اے، اعطیت مفاتیح خزائن الارض۔ اللہ نے زمین ساری دے خزانے دیاں کنجیاں مینوں دتیاں نیں۔ ساڈے نال کیوں نک وٹدے او؟ اللہ سوہنے توں پچھو بئی کیوں کنجیاں یار نوں دے چھڈیاں نیں؟ تے اسی کیہڑا آکھیا پیا اسی دینے آں؟ جاؤ مشکوٰۃ بخاری اٹھاؤ، اللہ دے نبی فرماندے نیں، اعطیت مفاتیح خزائن الارض، اللہ نے مینوں خزانیاں دیاں کنجیاں دے چھڈیاں نیں۔ تے جے کوئی شے لینی ہووے تے بیلیا جنہاں کول کنجیاں نیں، مڑ لینی تے انہاں کولوں ہی ہوندی ہے۔ چوری کرنی ہے؟ چوری کرنی ہے کوئی؟ نہیں، چوری نہیں ہونی میاں، کنجی والیاں کول جا۔ لے گل تے اینی ہے، کنجی والیاں کول جا، انہاں کولوں ہی ڈھینا ہے۔ جس اوتھے جانا ہے، انہاں اک مٹھ بھر کے دے چھڈنی ہے، تیرا کم بن جانا۔ عزیزانِ ذی وقار، جیہڑا مقدمہ ہے، جیہڑا گل جس بیس تے میں لیاندی ہے، اوتھے ہن آ گئی ہے، ہن گل سمجھ۔ مقدمہ کلام جیہڑا ہے، اوہ مکمل ہو گیا۔ ہن میں تہانوں پیش کروں گا گل کی۔ میرے اللہ نے ساری کائنات خلق فرمائی ہے، حضور مالک کائنات نیں۔ توجہ ہے جناب؟ حضور مالک کائنات نیں، حضور مالک کائنات نیں۔ اللہ خالق کائنات ہے، حضور مالک مجاز نیں۔ جیویں میں 10 کلیاں دا وارث ہاں، کوئی 5 کلیاں دا ہے، کوئی 50 کلیاں دا ہے، حضور پوری دھرتی دے وارث ہے۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ حضور پوری دھرتی دے وارث نیں، وارث پوری دھرتی دے۔ ساری کائنات، جنت اور زمیناں، آسمان، ایہدے خزانے سارے حضور دے۔ تے جے سارا کجھ ہے حضور دا، تے مقدمہ اک باغ دا تے فیر نہیں نہ ہونا چاہیدا؟ کوئی نہیں سمجھ آئی گل دی؟ جے ہے ساری کائنات حضور دی تے مقدمے وچ باغ کیوں رکھیا گیا ہے؟ بھائی میاں، جے محمد عربی دی وراثت ہونی ہے تے ساری کائنات ہونی ہے، صرف اک باغ دا رولا نہیں ہوئے گا۔ بات دی سمجھ لو۔ توجہ ہے؟ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء۔ اللہ جنوں چاہے ملک دے دیندا ہے تے جیہدے کولوں چاہے اوہدے کولوں۔ اللہ نے ملک ساڈے بزرگاں نوں دتا سی، جیہدا ناں پاکستان ہے۔ ساڈے بزرگاں نوں اللہ نے ملک عطا فرمایا سی۔ تے جدوں سن 47 وچ عطا فرمایا ہے، 27 رمضان دی رات نوں اللہ نے ملک سانوں دتا ہے۔ جس رات نوں اللہ قرآن دتا ہے، اسے رات نوں اللہ نے پاکستان دتا ہے۔ توجہ ہے آپ حضرات؟ جس رات نوں اللہ نے، إنا أنزلناه في ليلة القدر، جس رات نوں اللہ نے اہل اسلام نوں قرآن دتا ہے، اس رات نوں اللہ نے پاکستان دتا ہے۔ 1971 تک تؤتي الملك دی شان دا ظہور رہیا ہے۔ جدوں 71 ہویا ہے تے ساڈے کم چنگے نہ آئے، تنزع الملك ممن تشاء دا ظہور ہویا تے اللہ نے ادھا ملک ساڈے کولوں لے لیا تے بنگلہ دیش بن گیا۔ پھر اللہ نے فرمایا، جاؤ، تؤتي الملك من تشاء۔ 71 توں لے کے 2018 آ گیا ہے۔ اللہ دی قدرت مڑ تک رہی ہے، جیہڑا باقی تہاڈے کول ہے وے، تسی اوہدے نال کی کردے ہو؟ اگر تسی اچھا کرو گے، اچھے طریقے نال چلو گے، تو اللہ تعالیٰ اس ملک دے اندر جس رات نوں اللہ پاک نے دتا ہے، اس دا اشارہ ایہہ دسدا ہے کہ اللہ سوہنے دی قدرت ایہہ چاہندی ہے کہ جویں ایہہ اس ملک نوں اس رات نوں ایہہ ملک دتا ہے، ایویں اس رات نوں آؤن والے قرآن دا نظام اس ملک وچ لیاؤ۔ رب راضی تاں ہونا ہے تہاڈے تے۔ لیکن اسی اس ملک دی اگر قدر نہ کیتی تے خدا نہ خواستہ ایہہ نہ ہووے کہ جویں اگے تہاڈا ملک ادھو ادھ ہویا ہے، پھر اس ملک دے مزید ٹکڑے نہ ہون۔ بھائیو اور عزیزو، اللہ دی اس عطا دا، عطیہ خداوندی اس پاکستان دی قدر کرو۔ پاکستان بنانے چ اہل سنت دے علماء اور مشائخ دا کردار ہے۔ قائد اعظم دے نال مل کے ساڈے بزرگاں نے، ساڈے علماء نے پاکستان بنایا سی۔ اس ملک دے اندر اللہ دے فضل و کرم نال، اللہ دی رحمت نال اور اس نبی سوہنے دی نگاہ عنایت دا صدقہ سانوں اللہ نے دھرتی عطا فرمائی ہے۔ تے ایہہ کی شے، ان دا پتہ اودوں لگدا ہے جدوں اس ملک توں باہر جائیدا ہے۔ بھئی ایہہ ملک شے کی ہے؟ ایتھے رہیاں کوئی پتہ نہیں لگدا کہ ایہہ ملک کڈی قیمتی شے ہے، اللہ نے سانوں کس طرح عطا کیتا ہے۔ جدوں ٹر جائیدا ہے نا باہر، اوتھے احساس ہوندا ہے کہ واقعی یار، اللہ پاک نے پاکستان دی صورت وچ ساڈے تے بڑا کرم کیتا ہے۔ ساڈے اتے بڑا اللہ دا فضل ہے، ساڈے اتے اللہ دی بڑی رحمت ہے۔ اللہ نے ملک سانوں عطا فرمایا ہے۔ سو اس ملک دا حقیقی استعمال ایہہ ہے، اللہ اودوں راضی ہونا ہے تہاڈے اتے جدوں قرآن مجید اور مصطفیٰ کریم دے فرامین دے مطابق اس ملک دے اندر نظام آ جائے۔ سو بیلیو اور عزیزو، اسی بڑی جشن آزادی منانے ہاں، بے وقوف لوگ عجیب و غریب طریقے نال جشن آزادی مناندے نیں۔ جشن آزادی دا طریقہ ہے کہ اللہ دی بارگاہ شکر ادا کریا، اللہ سوہنیا توں سانوں ایہہ دھرتی عطا فرما۔ اللہ سوہنا تہاڈے تے بھی راضی ہووے، میرے تے بھی راضی ہووے۔ اک مرتبہ الحمد شریف، تن مرتبہ قل شریف پڑھو تاکہ دعا خیر ہے سارے سنگی۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ اللہ سوہنا اپنے حبیب سرکار دا صدقہ اس محفل پاک نوں قبول و منظور فرما۔ اس سنگی دے گھر وچ، کاروبار وچ، رزق وچ، مال جان وچ برکت فرما۔ دین و دنیا دیاں بہتریاں عطا فرما۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور نذرانہ عقیدت پیش کرنے، قبول فرما۔ حضور دے صحابہ، اہل بیت، نواسہ رسول، شہدائے کربلا، شہدائے بدر و حنین، ازواج مطہرات، امہات المومنین، سلف صالحین، ائمہ دین، خصوصاً بالخصوص میرے مولا کریم، اس سنگی دے والدین مرحومین واسطے دعا ہے، میرے مولا انہاں دی قبر روشن فرما، جنت الفردوس نصیب فرما، حضور دی زیارت، حضور دی شفاعت نصیب فرما۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے اس سنگی دے گھر اچ، کاروبار اچ، رزق اچ، مال جان برکت فرما دے۔ اس نوں دین و دنیا دیاں بہتریاں عطا فرما، بیماراں نوں صحت عطا فرما، اوکھیاں نوں رزق عطا فرما، بے اولاد نوں اولاد عطا فرما، تنگ دستاں دی تنگ دستی دور فرما۔ أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد۔